الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله كريم آقاد غلام بطر مبنى برقنا والصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا مولانا ومولى السبلين حضرات گرامی پاویدہ سونا پروگرام سالانہ پروگرام پانچ جون دو ہزار چوی اور ہر سال تقریباً اس تاریخ ایک دو لوار اکلتوں پچھا ہر سال انبید عاشق حضور دے غلام نملہ درخان برادری ہر سال سرکار دے عظیم دربارے اپنا نظرانہ پیش کریں ہر سال حضور دے ملاد سرکار دے دکر خیر دے محفل اپنے بزرگوں دے اس سال سواب واسے سجانے دلی دعا ہے جنہ دوستان کا دربانہ رل مل کے سونا پروگرام سجایا جتنا دامن کیتا رب سونا تمام نو ہکی گروپے دے بدلے ہزار نیکیاں عطا فرماوے اور جتنے حضرات گرمی دی شدت دے اندر چل کے آئے ہو اللہ سونا تمام نو ہکی قدم دے لکھاں نیکیاں عطا فرماوے کافی دیر تو پروگرام شروع ہے مرد پہلے علامہ صاحب بڑے سونے انداز نال حضور دی عظمت سرکار دے حسن پیر سید مہر علی شاہ صاحب زبان پیش کرنے پیا میں نعت واقف نہیں اللہ آپ کو عمر خضری عطا فرماوے میرے تو بعد انشاءاللہ مہمان میں تشریف بھی ناظر اور جنہوں نے خصوصی خطاب ہمیں آل نبی اولاد علی حضور سیدی و سانہ دی پیر طریقت رہبر شریعت پیر سید احمد رضا شاہ صاحب بخاری انشاءاللہ آپ بھی تشریف بھی ناظر آپ دان رضانی وطانی خطاب ہو سی میں اگلے مہمان دے آنیا دیں آپ نے حاضر پیش کرنی ہے دوسرے ضرور پہنچے پڑے میں حاضر شروع کروں گے دوسرے پڑے صلاة والسلام علیکم یا سیدی یا رسول اللہ والا علی کا با صاحب کا یا سید و حبیب اللہ اے سن سد در تے لگ پال دلڑی سکدی اے دلڑی سکدی اے سن سد در تے لگ پال دلڑی سکدی اے دلڑی سکدی اے سن سد در تے لگ پال دلڑی سکدی اے سکھ دی ہے سن سد در تے لگ پال دلڑی سکھ دی ہے دلڑی سکھ دی ہے سچ نظر کرم دے بھال دلڑی سکھ دی ہے دلڑی سکھ دی ہے سچ نظر کرم دے بھال دلڑی سکھ دی ہے دلڑی سکھ دی ہے سچ کھپ دور نور بڑیا مزار دا سچ کھپ دور نور بڑیا مزار دا واسطہ سونا ہونا خدمت گار دا پہلی پہلی دعائیہ نظم شروع کی دیئے پہلے پہلے شعر اپنے عقیدے میں پیش کرا سجے کھپے نوری نوری بڑیا مزار دا واسطہ ہی سونا ہونا خدمت گار دا جڑ سم گئے تے دے نال دلڑی سکھ دیئے دلڑی سکھ دیئے جڑ سم گئے تے دے نال دلڑی سکھ دیئے سن سد در تے لگ پال دلڑی سکھ دی ہے بندہ واسطہ پیش کر کے اگلا شیر پیش کرنا چاہنا او جلدی سلو روز دی چھاتے حسن حسین بی بی زہرا دینا قسمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نا زہرا میں قسمن آہدا دین اللہ دی شاہ رگدانا زہرائے تیری ہتھ ہے دردے مندری ہائی اوند نگدانا زہرائے جڑی سر حسنین تے سجدی ہائی اس پگدانا
زہرا جنت سجو نارا نبی جھاتے حسن حسین بی بی زہرا جناتے حسن حسین بی بی زہرا جناتے شال وسدی روحے دلی آل دلری سکھ دیئے شل وسدی روے تیری آل دلری سکھ دی دلری سکھ دی سانو پال دلری سکھ دی دلری سکھ دی کرو خاص نگاہ قدماں دے وچ دوہا چاہے قلم سوال دلری سکھدی ہے دلری سکھدی ہے جتھا سونے دا دربار اکھیاں ٹھر گیاں اکھیاں ٹھر گیاں بھائی شاعر نے لکھا کلام ہے حاجی حضور دے روزے تے ویسے ولدن تے لوگ سوال کرے نیں جی اسا پوچھنے حال دے بابا او سارے کول اک بڑا حاج تے گیا فوج سے ورد کٹھے تے لوگا وچ حال دے اسا کہ جڑی لاچی ہن بس او پہنچ دیا تھی میں کہ تو تے گیا لاچی دے کھانے او ہر کہندا اپنا انداز لوگ پوچھن حاجیاں کول ہاں اس نو مدینے نے کہ بہارا کیا رنگ ہن تے نبی دے عاشق بیٹھا حضور دا روزہ بیٹھیاں مکے شریف دے بہارا آدا سونے دا دربار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں سونے دا دربار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں کی طرح درد کے دیدار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں کی طرح درد کے دیدار اکھیاں ٹھر گئیاں قسمت کیا بات رسول بڑا کوئی پیارا رسول مزدار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں بھی ہم کا بہ مزدار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئے رشید حاجی حضور دے گھرانے سرکار دی اہل بیت دا گھر لے دین اکھاں جو انجل اڑ پھونجن پتہ نہیں کیڑے رنگ نال حسین دے گھر چھوڑا او سی پتہ نہیں کیڑے رنگ نال حضور دا گھرانا ای حویلی جو روانہ تھی او سی شیر سنو دیوان کر ہو گے تا گھر ابو بکر عمر عثمان دا بن تے رسول نال شیر یزدان دا تا گھر ابو بکر عمر عثمان دا بن تے رسول نال شیر یزدان دا بازار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں وکھتے بات بازار اکھیاں ٹھر گئیاں کلام لکھا زندگی گزر گئی ڈھیر ساری عمر لنگ گئی مگر جہاں دیوار مکے شریف یا مدینے گزریاں انہاں دی مثال کوئی نہیں زندگی دے ساجد کرم غفار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں کیتا ساجد کرم غفار اکھیاں ٹھر گئیاں اکھیاں ٹھر گئیاں
کچھ عرصہ پہلے سریکی شہزادہ مشہور شاعر مشتاق سبقت کا وصال ہویا، اللہ سونا انہوں نے قبر کو جنت باغ بناوے، آپ لکھ دینے سانو اپنے کول صدا سیا تیرے شہر دی خاک تے سمگن سو تیرے نام دے نال عقیدت تے سب کت کہیں بولے تیرا روزہ پاک تا چمہیں ٹھرے تے گجبت کے رضا صلی اللہ علیہ وسلم محبان آکھ چمہ صلی اللہ علیہ وسلم اقبال کلام نے چند سیر پیش کرنا گجبت کے کریمہ قدلات نے دو دیبان دے مرانا پیش کرو صلی اللہ علیہ وسلم سیدی یا رسول اللہ علیہ وسلم سیدی یا رسول اللہ علیہ وسلم سیدی یا حمید اللہ سونا دل پیار سچ دے آقا دے زمانہ فخر کرے اساں دھی دا رشتہ فلان لگا دے گیتا او خاندان بڑا اعلی او فیملی بڑی اعلی او لوگ بڑے عزت والے قربان ونجا انہاں دی شان تو جنہاں دے نکاح وچ میرے حضور دیاں شہزادیاں آئیاں او سن جڑے بارات گھن کے میرے آقا دے منہ تے آئے او سن جنہاں دے چند دو جہاں دے والی دے دروازے تے آئے او سی روح دا مادن سیندے پیارے تو میرے بابے کردار سچ دل آقا دے آلہ انہاں دا
کردار سکدر راکا دے ساکھو انہاں دے نال پیار سکدر راکا دے شریف بدنی کی میری گدوک کے سبحان اللہ بڑا قیمتی موتی نے انہاں جانا آل صحاب دی بانڈ نہیں تھی دی سادہ فدا ہے دربار سکدر راکا دے سادہ فدا ہے دربار سکدر راکا دے ساسوں انہاں دے نال پیار راکا دے گل عرفان دی سلطنا چھوڑے سردار سکدر راکا دے انی جہاں دے سردار سکدر راکا دے ساسوں انہاں دے نال پیار سکدر راکا دے اور اساں کون تے کیا اوقات سادی ضرور ضرور گدوت کے سبحان اللہ اساں کون تے کیا اوقات سادی اس کون تے کیا شکر وزیر خالق دا محبوب دا صدقہ دے دا پے اللہ نے شان رب سب محبوب کا غلام بنایا رب قرآن میں اعلان کیتا کنت خیر امت میرے محبوب دی امت امت خیر یعنی چنگی امت ہے قد قرآن فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم اس ہر کن پر سونا انسان کو بنایا ہے
رب رب سب کو بڑی شان نشان ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر سنا خان مصطفی اللہ سونے اسا کو بڑی شان دیتیاں نبی دا کلمہ پڑھ کے سرکار دے نال محبت دعویٰ کر کے حضور دے صحابہ و اہل بیت پیار سینے رکھ کے تے وقت اسا ٹھگیاں کروں گا چس نہیں جاندی ایڑی بڑی تیری شان ہوے ایڑی بڑی میری شان ہوے میں نبی دا امتیاں ماں تے سر کے رب کائنات جوڑی موسی علیہ السلام اللہ دی بارگاہ عرض کی دی مالک ایک امت دے بارے پردہ پیاں او قربانی کرے سن گوشت آپ سیخاں تے چار کے کھاسن بالوں نوں کڑھائیاں بنا کے کھوے سن تے وقت وی تو انہاں دی قربانی قبول کر چھڑے سن رب فرمایا او امت میرے یار دی علماء تشریف فرمائیں پہلے نبیاں دی امتاں قربانی کرے نا گوشت بنا کے پہاڑ تے رکھا میں نا بس سویرے ونجنا جینا گوشت نفیا ہوئے آ یعنی کھا ونجنا پرین چرین ان دی قربانی قبول ہوں دی جینا گوشت پیا ہوئے آ ان دی قربانی قبول نہیں چھنی بس آو کو رب کتنے پردیاں دی پا چھوڑا ایسا قربانی کرینے آ کھان دے آپ ہیں مگر ود بھی بالا کھوینے آ دی اللہ صاحب کو اجائی دے دے واللہ دی نبی ابراہیم علیہ السلام میں انشاءاللہ وقت ہوئے تو میں ایک شعرہ اس موز دے لکھا جو حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے کو ذبح کرنے گھن گئے وقت ہوئے تو دو شعر نسل ایسا دوترہ شعری اسرائی نظم کے سماج فرماؤ جو اللہ دن کری شان لکھی ہے یا سارے کام گیڑے ہیں قد بج گئے سبحان اللہ اوئے اللہ دا بندہ تھی کے شکھتے دجیوے کے شکھتے نئے شکھتے دجیوے کے شکھتے نئے شکھتے دجیوے کے شکھتے نئے اللہ دا بندہ تھی کے شکھتے دجیوے کے شکھتے نئے تانی بھی گھندا گاہ کو وادن وہ سات تور نہیں دیندا یہ وچلا 2 لاکھ کی دراں دے میں کوئی نہیں سمجھ نہیں آندی ایک پر لے پاس سات نے سوں کو کان دے وکھری جال سمجھے سن ہن والے کو وکھری سمجھے سن وچ اپنے کھاپے بھرے سن اے گا جو سمجھ نہیں آندی وچ مال کہندا چکرا نال وچ نے وچ مال کہندا چکرا نال وچ وامبال شودیا کا چاتا دسیندا کوجھ دلیندا کوجھ گال اوت کوجھ جی پیسے گن جن فرنیچر سکی لکڑ دا ہوسی تے ہوسی سونی ٹرنگا نے اوتے اوہی سٹکا لا دے سن بسم اللہ ٹرنگ صاحب نالو چھوڑ تے فوٹو لگا کر ہوسی نبی دا غلام تھنا کالج دنا ہوسی تیبہ کالج لیبہ کالج پاکستان دے اچھے اچھے نا لکھے ہوسن اسلامی نامہ دنا کالج دنا ہوسی نال چھوڑ تے فوٹو ہوسی سلوک نجی دا ہے نبی دا غلام ہے یہ دو کھبادیاں دے کے عیاش پر رسیاں دے خواب رکھا کے عیاش پر رسیاں دے دو کھلے کے نبی دا غلام سلامیں تس نہیں آنی اپنی افیسہ بنا میں اپنی شہرت بنا میں لب دا بندہ تھی کے دیرے جگنو دو کھے لب دا بندہ تھی کے دیرے جگنو دو کھے رزق حرام کما کے پائنی بگلے چوکھے رزق حرام
خدا تا بندہ 500,000 ودھسی ایڈی وڈی قسم چاہی ونے کیا نبی دے متھے نہیں لگنا قسم چا کے گائی ہوسی ترے چار یار میں گائی کو کھڑ لے کے ٹھیکے لا کے سویرے کن وجن 10 کلو کھیر لے سی ٹائم دا ماں کہ جو اگلا گھن ونے تے اوتھوں دے گھر پا ان دے وچ پلوتے دے وٹ کیڑا ہو گیا قربان تھی میں 1,000 گھٹ وٹا ویسی ایمان بھی تکا سی ہے او 500,000 گھٹ وٹا وی تو اللہ نفع دے ونے تے رب نفع دے سی جو تو گھاٹا لکھے کھڑی تے گھاٹا آونے قسم تے قران چا کے دھوکے بازیاں کر کے رزق کماویں جس نہیں آندی کہ منڈی اچ مال وچ سی قسم نال وچ سی اپنا گھرا وباری کبڑی جو نہیں میری کہتے تحقیق نہیں جو رزق حلال حلال طریقے نال کماوے تے میرا سلام ہے جو چکر بازیاں دے وچ تے تس نہیں آندی ناراض سی گئے مزدوراں دی روٹی آون تھریشراں دے دیہاڑے چاٹا دے پیشی تھریشر لے ہن تو بکر دے ٹائم میں اوے منے چار آپ کھان دے بیٹھے جو چار مزدور کھا وسن تے کسی دے سی مزدوراں نوں گزارش کرے سان گزارا کیتا کرو ڈاٹ کاندا والا وے باٹا داں دا اپنے گپ وچ ہاتھ چھوڑے سارا نے دھوپ تے سنے تے لب لب مار کیسے کھٹ سن سی ناراض نہ تھی میں شیر سنا دی ماں تے ہوے کمڑی اچ مال وچ سی قسم نال وچ قسم قرآن چاکے پیسے کمائے اشارہ مکمل کر بڑی شان والا نبی دا گھر بڑی شان والا نبی دا گھر بڑی شان والا تھیوا مصطفیٰ دے گھرانے تو سدے گے نبی دا گھر جتھوں ساری خلقت نو خیرات ملدی جتھوں ساری خلقت نو خیرات ملدی تھیما میں تو آستانے تو سدے گے ساری بنی دے
سلطان گئے حسین سبحان اللہ گھر شادی پتھی دے جگ دے سخی دے شادی پتھی دے جگ دے سخی دے اور دولہا زمانے دے ولی اللہ امام رب نے بنایا جندا سارے گل ولی میں ہونے امیر روٹیاں کھاندن غریب شو دی باہر سکھ جنا مولا علی دا ولی میں پیش جنا علامہ قاری غفور صاحب جملہ علماء تشریف فرما علی پاک دے ولی میں دے اندر کیا ہا پھر سنو دی مان دا ہوے زرہ وچ ہے دار ولی مہ سجایا چھواریاں دے ڈنگ دے کے یاراں نو کھوایا زرہ وچ ہے دار ولی مہ سجایا چھواریاں دے ڈنگ دے کے یاراں نو کھوایا ہر مصطفیٰ خوشی دی گھر دے خوشی دی ساتھے پتھی دی جگ دے اور آخری شیر کہنی شادی میں زبان کون ہوئے تھے علی دی شادی میں زبان کون ہے وہ بھیجے یا صدیق نو بھن یا سمانے اللہ دا حبیب آج خود شان وقت گئی شیر جلی دی آج شان وقت گئی شیر جلی دی شادی پتھی دی جگ دے سخی دی
دو منٹ دی حاضری واسطے دعوت دے سان سنا خان مصطفی حسین حضور دی ناز بچی پیر کامل صاحب دا کلام سنے سن محبت الاحبار سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثی ہائے دکھ دے سادے کون پالے پیدا کیا اختیار ہے دکھ دے سادے کون پالے پیدا کیا اختیار ہے مرض سادی دا دوا میرا دانا کہیں بازار ہے مرض سادی دا دوا میرا دانا کہیں بازار ہے اے طبیب لا پلارو کون شربت لے لے اے طبیب لا پلارو کون شربت لے لے مرض سادی دا دوا بس یار دا دیدار ہے مرض سادی دا دوا بس یار دا دیدار ہے دکھڑے سادے کون ٹالے پیندا کیا ہے پیار ہے پیس فرمدی ہے ایتا چند نظر آندے سجیوں سے رات مل جل ساتھ کو کنیا تانگا ہو گیا ہے اے دوا لے چند ہو لیا اور تانگ جیوے سرگنو اے دوا لے چند ہو لیا اے تانگ جیوے سرگنو ساکو اپنے چند راندے روز این تازار ہے ساکو اپنے چند راندے روز این تازار ہے دکھڑے سادے کون ٹالے کہندہ کیا اختیار ہے لوگ سارے کپڑے پا کے وہ میلے تے تیار ہے لوگ سارے کپڑے پا کے وہ میلے تے تیار ہے ساکو میلا یار دا تیوے شکور لکھوارے پھر سے گلی کا مصر آخرے کامن شاہوں نے کیا کرا دل بند وچ دل بند ہے جے مصر آج جے شہر نہیں لی سمجھے کامن شاہوں نے کیا کرا دل بند وچ دل بند ہے دل بند وچ ہجران اندر بند بند وچ آزار ہے دل بند وچ ہجران اندر بند بند وچ آزار ہے دکھڑے سادے کون پالے کہندہ کیا اختیار ہے مرض سادی دا دوا ملدان کہندہ